السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اصل لوگاں غربت سنی ہے لیکن غربت ڈٹھی نہیں۔ اے غربت انسان دا جیونا ختم کر دیندی ہے۔ اتنی ایک مہنگائی پاکستان دے اندر ہے کہ غریب دا بہت ہی برا حال ہے۔ انہاں دیاں خوشیاں غمیاں دے وچ آ گئے ہیں۔ غربت ایک ایسی چیز ہے تا سارے حکمرانوں کو کوئی احساس نہیں۔ کتنی بدلتی ہوئی مہنگائی ہے، غریباں دا بہت مشکل ہے جیونا۔ مزدور بندہ ہے لیکن وہ 1000 روپے دی دیہاڑی بھی کرے تو کتنی مہنگائی، وہ کیڑی کیڑی چیز گھن سنسی۔ یہ دیکھو غربت جس نو خوشیاں بھی دکھاں دے روپ وچ ملن نہ اس نو غریب آدے۔ ہن تو سادہ جہی مثال دیواں وے، غریب دے گھر اگر خوشی آوے نا، اولاد اس دی مثلا دا پتر جمیا تو انہوں دکھ یہ ہوندا وے اس نو میں پویسا کے تے کھویسا کے۔ غریب اپنی ساری جڑی زندگی ہوندی نا او اپنے ساں دی ترتیب سدھی کرنے وچ گزار دیندا۔ غربت دے بھی فائدہ وے، غربت نال دھوپ چھاں دا فرق مٹ ویندا، ٹھنڈ دا فرق مٹ ویندا، گرمی دا فرق اس نو اپنے ساں نال ہوندی کہ اس دی اولاد بھکھی نہ سمے، اس دے گھر والے بھوکے نہ سمیں، اس نو آدن غربت۔ لوگ سن دین، پسند کریں دین، پر جڑے گھراں چ بیٹھے جنہاں فقط اپنی ذات نال آندی، انہاں نے اس گل نال کوئی فکر نہیں کہ اس سردی دے موسم وچ بھی صبح صبح لوگ جتیاں لا کے روڈاں تے ودن اپنے ساں دی ترتیب سدھی کرن واسطے۔ کہ نہ نو پاون دا نہیں لبدا تے کہ نہ نو کھاون دا نہیں لبدا۔ اے نہیں وے غریب دا نصیب رب تھوڑا لکھیا، اس دے نصیب